حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ مسعود چشتیاں دا امام تے آپ دی بارگاہ چ مرید آئے تو نے عرض کیتی اے جڑا زمین دا خطہ تے مربع ہے نا اے حضور اسا تواڈے نام لگا دیتا ہے تے بابا جی ایتھے جنی فصل ہوے اپنے غلاماں نوں تسی لنگر پکا کے کھلایا کرو. چند دن گزرے نا تے قبضہ گروپ والے آ گئے. اے ساڈے سیال کوٹ تے قبضہ گروپ نہیں نہ ہوندا ہے نا, بڑے شریف لوگ نے ماشاءاللہ. باہر تے چوکھے قبضہ گروپ والے ہوندے. وہ قبضہ گروپ والے بھی بڑے پرانے نے. آگے تو بابا جی نو کہنے لگے زمین ساڈی ہے. بابا فرید نے فرمایا بھائی مینوں تے مریداں تحفہ دیتا ہے. انہوں نے آخیا بابا سا قاضی دی عدالت وچ مقدمہ کرنا ہے. بابا فرید تے مقدمہ ہو گیا تے آپ قاضی دی عدالت وچ گئے نا تے قاضی کہنے لگا بابا جی زمین کے لیے. آپ نے فرمایا بھائی قرآن تے کہندا زمین ولیاں دی ہے. ان الارض یرثھا, اللہ فرماندا ہے زمین ولیاں دی وراثت ہے. آپ نے فرمایا قرآن تے کہندا زمین ولیاں دی ہے. قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کو کاغذ کو پروف ہوئے. آپ نے فرمایا بھائی میرے کو کاغذ رجسٹری انتقال تے کوئی نہیں, مینوں تے مریداں نظرانہ دیتا ہے. انہاں قاضی نے آکھیا بابا پھر زمین تیری تے نہ ہوئی. تے بابا فرید ہنس کے فرمان لگے قاضی صاحب رجسٹریاں کی کرنیاں, آجو زمین کو لی پوچھ لینے تو کی دیں. قاضی کہنے لگا بابا جی زمین بھی کدے بولی ہے. فرمایا لوگاں دی نہیں بول دی, فرید دی ہوئے تو بول بھی پہندی ہے. نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا, قاضی قبضہ گروپ والے نہ لا گیا, بابا جی مریداں نوں لے کے آ گئے. پہلی دے بلنے تے کھلو گے. بابا جی نے فرمایا قاضی پوچھ زمین کدی ہے. قاضی پہلی بل ویکھ کے کہنے لگا زمین تو کدی ہے. زمین دے ذرے ذرے چ آواز آئی, او قاضی قاضیاں نے بھلیکھے ج نہ رہ جائیں. اے دنیا دی زمین بھی فرید دی ہے, او جنت دی زمین بھی فرید دی. پتہ چلیا ولی زمین اے جنے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید. تسی نہیں بولے, ایک منٹ تسی نہیں بولے. حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار بابا فرید عرس مبارک تے گئے تے آپ پاک پتن جی گلی چنا حق فرید یا فرید حق فرید یا فرید پڑھ دے جا رہے. ایک بیلی ملیا تے انہیں آکھیا تسی یا اللہ مدد کہو, تسی حق فرید یا فرید کر دیو. تے پیر میر علی شاہ صاحب اس ویلے وجدانی کفیت ہے نا, تے آپ فرمان لگے تو میری گل کرنا ہے, اج تے رب بھی فرید فرید پیا کردا ہے. وہ بندہ کہنے لگا ویکھو پیر میر علی شاہ شرک کردا, ایک اندر رب فرید فرید کردا. فرمایا میں شرک نہیں کردا, تو قرآن نہیں پڑھیا. کہنے لگا پڑھیا ہے. تے آپ نے فرمایا قرآن چ آ نہیں پڑھیا. اللہ فرماندا فذکرونی اذکرکم, اللہ فرماندا تو مینوں یاد کر پھر میں تینوں یاد کراں گا. فرمایا ساری زندگی فرید رب رب کردا رہیا, ہن رب فرید فرید پیا کردا ہے. پتہ چلیا. ہن بولو اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید. پتہ لگیا ولی جنت دے بھی وارث نے تے زمین دے بھی وارث ہوندے. ہن لفظ ولی دا اگلا ترجمہ فرمایا الولی الاقرب, ولی او ہوندا جڑا قریب ہوئے. کنا قریب, کنا قریب. حضرت عمر فاروق نے یاد مدینے بیٹھ کے تے آواز دے کے فرمایا یا ساریۃ الجبل, ساریہ پہاڑ ول ویکھ. حضرت عمر مدینے بیٹھے نے تے حضرت ساریہ ایران بیٹھے نے. تو عمر فاروق مدینے بیٹھ کے آوازاں دے رہے نے یا ساریۃ الجبل, ساریہ پہاڑ ول ویکھ. یا ساریۃ الجبل, ساریہ پہاڑ ول ویکھ. ایک مہینے بعد جدو حضرت ساریہ آئے تے مدینے والے پوچھا کی بنی, انہاں کہا جی ایران فتح ہو گیا. پوچھا کیویں, آکھیا حضرت عمر فاروق دی آواز گئی سی. پوچھا عمر تے مدینے بیٹھے تسی ایران تے آواز کیویں گئی. آپ نے فرمایا رب کعبہ دی قسم مینوں انج لگدا سی جویں عمر میرے موڈیاں تے بیٹھ کے پیا بولدا ہے. یہ گل اج تو 100 سال پہلے خبریں سمجھ نہ ہوندی, پر آ جڑا موبائل آیا نا تے پھر انٹرنیٹ آیا, شاہ جی گل سوکھی سمجھ آ جاندی. باپ پاکستان بیٹھا ہوندا, پتر امریکہ بیٹھا ہوندا, او اوتھے سامنے کھلو کے کہندا بابا جی السلام علیکم, تے باپ ایتھے کہندا وعلیکم السلام بیٹا. گل ہی مکا چھڈی, رولے مک گئے. پر اے موبائل اج ایجاد ہوئے نے, ویکھ او جڑے روحانی موبائل سن. عمر فاروق نے مدینے بیٹھ کے آواز دیتی تے حضرت ساریہ نے ایران دا صوبہ نے حامد اوتھے آواز سن لئی. پر ایک گل ایتھے مکی نہیں. حضرت عمر فاروق دا ایک بچپن دا یار سی, لنگوٹیا یار, او مکے رہندا سی. ایک گل سنی تے مدینے آ گیا تے آ کے نا تے حضرت عمر فاروق نو مدینے آوازاں دے آکھے اوئے عمر اوئے عمر اوئے عمر. اے جڑا لنگوٹیا ہوندا نا یار, او لحاظ نہیں کردا ہے نا. انہیں نہیں ویکھیا کہ میرا یار عمر فاروق 22.5 لاکھ 56 لاکھ مربع میل دا کلا وارث ہے.
کوئی ایک مربے دا چودھری، کو دو تے کوئی تین مربے دا چودھری۔ عمر فاروق ہوئے جڑا 22.5 لاکھ مربع میل دا کلا ہی وارث۔ اور لنگوٹیا تے عمر فاروق نے آواز کی دے ہوئے عمر آپ ملے، سینے لگا کے فرمایا کدھر آئے ہیں؟ کہنے لگا عمر میں تیرا بچپن دا یار ہاں۔ آپ نے فرمایا جی یاد ہے۔ کہنے لگا عمر میں سن کے آیا تو مدینے بہ کے ایران ویکھیا بھی یہ آواز بھی پہنچائی تے مدد بھی کی تھی۔ فرمایا ٹھیک سن کے آئے ہیں؟ کہنے لگا بچپن یاد ہی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا یاد ہی تو تے میں مکے دے پہاڑاں چ اونٹ کٹھے چار دے ساں؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا یاد ہی تیرا اونٹ گواچ جاندا سی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا یاد ہی پھر تیرا ابا خطاب تینوں ماردا سی؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا یاد ہی تیرا اونٹ تینوں میں لب کے دیندا سا؟ فرمایا یاد ہے۔ کہنے لگا آئی پوچھنا آیا، آئی پوچھنا آیا۔ آپ نے فرمایا پوچھنا کی چاہنا ہے؟ کہنے لگا عمر میں تینوں مکے تو مدینے آئی پوچھنے آیا، بچپن جی تیرا اونٹ کے بعد جاندا سی تینوں لبدا نہیں میں ڈھونڈ کے دیندا رہیا، اج بیٹھا مکے مدینے ہونا ہے ویکھدا ایران ہونا ہے، دس اکھ کتھوں لئی آؤ؟ حضرت عمر فاروق دیاں کنج اتھرو آ گئے، سینے لا کے فرمان لگے بیلیا کمال میرا کوئی نہیں، فرق نہ پہ گیا ہے او تو تیرا یار سا ہن محمد دا یار، جڑے یار محمد دے بن گئے۔ سارے بولو بھائی سارے۔ آمین آمین آمین۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جے رب دل دیاں بھائی، جے رب دل دیاں اکھیاں دے وے تے چانن لاوے نوروں ولیاں نو ہر شے نظری آوے، او کیا نیڑے کیا دوروں۔ میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ، فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی آنکھ دے نور نال ویکھ دے ہو، رب دے نور نال ویکھدا ہے۔ ولی کنا نیڑے اے پیر میر علی شاہ گولڑے دا تاجدار، آپ دے دور وچ نا گجرات ایک ڈاکو گزریا، او دا نام سی گامو ڈاکو، بڑا مشہور ڈاکو سی، اتنا مشہور تے اتنا بڑا ڈاکو کہ شام ویلے اعلان کردا سی کہ اج میں فلان چودھری دے گھر چوری کرن تے ڈاکا مارن جانا، جڑا روک سکدا روک لوے، اتنا بڑا ڈاکو۔ ایک دن راولپنڈی دے بازار چ گزریا تے حضرت پیر میر علی شاہ صاحب دے چہرے تے نگاہ پہ گئی، اچھا ولی بھی ہوے، عالم بھی ہوے، سید بھی ہوے تے گلاں ساریاں سونیاں۔ انہیں جدو ولی دا چہرہ ویکھیا تے آکھیا بابا بڑا سونا ہووے نا تے مرید ہی نہ ہو جاواں، آکے تے گولڑے پیر میر علی شاہ صاحب دے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں مرید نہیں بنا لیندے؟ آپ نے فرمایا تیرا نام کدرے گامو تے نہیں؟ کہندا جی بابا جی میرا نام گامو ہے۔ آپ نے فرمایا گامو ایک گل یاد رکھی، جدو پیراں دے مرید ہو جائیے نا پھر پیراں دے آنکھیں لگنا پیندا ہی۔ انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا بابا جی نماز آکھو گے پڑھاں گا، روزہ رکھاں گا، حج بھی کراواں گا تے زکات بھی دے دیواں گا، چوری میں نہیں جے چھڑنی، کیونکہ عادتاں پئیاں جاندیاں نہیں، پاویں ہون چنگیاں تے پاویں ہون جنہاں نوں عادت پئی ہوے نا او مسیح تو جُتی اپنی کدے نہیں پا کے گئے، ہے نا؟ مجال ہے گنے دی کٹر والی صحیح گزر جائے، ہے نا؟ عادتاں ہوندیاں نا بھائی۔ انڈیا دے شہر رامپور تے اللہ دے ولی حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ رامپور چ مسجد بنوا رہے، شام نو مزدور جدو مسجد بنا کے آندے نا او مزدوری مانگدے تے بابا جی مصلی تھلے پیسے دیندے نے۔ ایک مزدور نو خیال آیا کہ مصلی تھلے لگدا بابے کو بابا پیسے کو دفن کیتا خدا نہ، اور رات نو سارے گئے تے او مزدور آ کے نا اونے مصلی چکیا تے زمین کھودا رہیا، ساری رات کھودا رہیا، ادھر فجری ویلے دی اذان ہو پئی ادھر پانی نکل آیا، انہیں زمین برابر کی مصلی بچھا کے چلا گیا۔ اگلے دن مسجد بنا کے مزدور جدو مزدوری لینا ہے تے بابا جی پھر مصلی تھلے پیسے دے جاون، او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیہاڑی دیتی، وہ کہنے لگا بابا جی میں دیہاڑی سنگل لائی پیسے ڈبل دیندے ہو، فرمایا تو رات بھی تے لاندا رہے نا۔ تو کئی بلیاں دی عادت ہوندی اور رات بھی لاندے نے،
وہ محفل چ موبائل بھی دوجے دا لے جاندے نے ہے نا آتا پہ نہیں جاندیاں او گاموں ڈاکو بھی کہنے لگا بابا جی نماز روزہ حج زکات سب کچھ کروں گا چوری میں نہیں چھڑنا پر جدو ساڈے بابے ٹھیک کرن تے آون نا اوے بابیاں کول آیا کرو بابیاں کول جایا کرو آئی تے ملدا بابیاں کولو اے پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ بابا جی آپ دا مرید آیا بابا کہنے لگا اے میرا پتر ہے تے حضور اے ایک سکھنی تے عاشق ہو گیا ہے انہوں رات نو ملن جاندے نو سمجھاؤ بھی جماعت علی شاہ صاحب نے فرمایا تو مسلمان ہے نبی پاک دا غلام ہے پتر قیامت نو حضور نو منہ کیڑا وکھانا ہے بڑا سمجھایا بچہ سمجھ گیا چلا گیا اگلی رات پھر چلا گیا ملن واسطے او بابا پھر آیا کہنے لگا بابا جی یہ نہیں منع ہوندا انہوں پھر منع کرو آپ نے پھر سمجھایا تیسری رات پھر گیا او دے باپ نے پھر صبح کی شکایت کی تھی بابا جی یہ انہوں ملن جا دے انہوں منع کرو چوتھے دن آیا نا تے بابا پیر جماعت علی شاہ بڑے جلالے چاہ کے فرمان لگے او منڈیا او تو گناہ چھڑنا ہے کہ نہیں کہنے لگا بابا جی میں تو چھوٹدا نہیں تو پیر جماعت علی شاہ جلالے چاہ کے فرمان لگے جا پھر اج تو بعد تو مینوں گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا یا تو گناہ چھڑے گا تے یا میں فقیری چھڑ دے مانگے جدو ساڈے بابے چھڑاواں تے ہن پھر چوروں کو تا بنا دیندے نے شرک پور دا تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے آپ دا مرید اپنا پتر لے کے کہنے لگا میرے پتر دا نام فتح محمد حضور نماز نہیں پڑھدا حافظ قرآن بھی ہے انہوں سمجھاؤ حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا کہنے لگا بابا جی میرا نماز تے دل نہیں لگدا آپ نے انہوں سمجھایا نہیں اس طرح بس اپنی شہادت دی انگلی دل دے مقام تے رکھ کے نا تے فرمان لگے جا دل لگیا کرے گا جا دل لگیا کرے گا او گھر گیا تے پھر انج دل لگیا انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے جدوں ساڈے بابے ٹھیک کرتے او گاموں کہنے لگا بابا جی چوری میں نہیں چھڑنی پیر مہر علی شاہ صاحب او دا ہاتھ پکڑ کے فرمان لگے تیری شرط ہے کہنے لگا میری شرط ہے آپ نے فرمایا پھر ایک شرط میری بھی ہے عرض کردا بابا جی کی فرمایا جا گاموں جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدوں چوری کردا وے تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا میرے سامنے چوری نہ کری گاموں نے خیال ہے کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہیں کر رہیاں تے باہر انہیں آخیا بابا جی مینوں شرط منظور ہے پیر صاحب نے توبہ کروائی بیعت کیتا کلمہ شریف پڑھا کے فرمایا جا گاموں گاموں ٹریا دروازے کھل گیا نا تے پیر جماعت علی شاہ پیر مہر علی شاہ فرمان لگے گاموں شرط یاد رکھی کہنے لگا بابا جی بڑی یاد ہے نوجوانوں گاموں جڑے والے ٹریا ٹریا گجرات پہنچیا دی رات دا ویلا ہو گیا عادتاں پئیاں نہیں جاندیاں ادھی رات ویلے گم گجرات کے گھر بڑے چوری پیا کردا ہے سامان چکن لگا کہندا میں ویکھ کے حیران رہ گیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے سامنے پیر مہر علی شاہ نفل پڑھ دے سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر وچ وڑیا چوری کر کے سامان چکے جڑے ویلے باہر نکلن لگا دروازے کھل آیا پیر مہر علی شاہ دامن پکڑ لیا فرماندے نے گاموں حیا کر اوتھے نہیں تا ویکھدا ایتھے تے پیا ویکھنا ملدا پیرا کول پتہ لگیا الولی الاقرب ولی او ہوندا جڑا ہر ویلے مرید کول ہوے ہر ویلے مرید قریب ہوے لے چلنا ہے کہ چکر تو میاں محمد بخش دے دربار دا پھر لگوا کے لیا اے تانوں میں پچھلی باری انج دا تے نہیں سے چھڑ کے گیا اللہ جو خیر کرے کی بنی میرے بعد بھائی تسی سبحان اللہ بھی نہیں بولدے پے یا اللہ جڑا اونچا سبحان اللہ فرمائے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے شاہ جی ہونے پتہ لگ جانا ہے کیونکہ ابو نو تے ڈر نال کوئی کوئی جی کہہ ہی لیندا پر امی نو کون کہندا ہے ایک ہی بندہ جنوں جی کہندے ہو وہ تانوں پتہ ہی ہے کئی بیلی جیاں نو جی کہی جاندے ہیں میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ آکھیا کرو میں کوئی لڑائی نہیں کرانی پر اپنی امی نو بھی جی آکھیا کرو یا اللہ جڑا اونچا بولے اپنی امی نو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوک کے جڑا اس تو اونچا بولیا اپنے تے اپنی اولاد تے نسل واسطے یا اللہ گناہاں دی بخشش دا وسیلہ بنا کے لے جائے یا اللہ جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا مالی باغ دی مالی باغ دی اے راکھی
करीदा फल कच्चे होन या पक्के पीर मुरीदा ते सिर ते रहंदे पीर मुरीदा ते सिर ते रहंदे भाई पीर मुरीदा ते सिर ते रहंदे उन युदों जे सच्चे पीर मुरीदां दे अच्छा जिदा है पीरो ते बोले जी पीर मुरीदां दे फिर बोले पीर मुरीदां दे सिर ते रहंदे वागरा वाले ओ कोई अजड़ी पे बकरी चारदा सी ते असर दा वेला होया ना डीगर दा वेला ते एक बकरी इजड़ चों विछड़ गई ते जेड़ी बकरी इजड़ू विछड़ी ओ बगियाड़ा जो गई ओ बकरी विछड़ गई तो दे पीछे बगियाड़ लग गया बकरी डर दी दूर